بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج پیر دا دن ہے تے 21 تاریخ ہے تے انشاءاللہ منڈی آئے آں، پتہ کراں گے کہ اج دا سبزیاں دا کی ریٹ ہے۔ تہانوں پتہ ہے کہ گرمی دیاں سبزیاں نیں، فیر بارشاں شروع ہن، سبزیاں دا اتار چڑھاؤ جیہڑا نا سبزیاں دا ہو رہیا اج کل۔ اکو ریٹ نہیں جا رہیا کہ جیویں مثال سیال دے دن ہوندے نا، اوہدے وچ اکو ریٹ جاندا نہیں، لیکن ایہدے وچ مختلف ریٹ ایس ٹائم جا رہے۔ تے مہربانی کیتا کرو کہ اگر ایہدے تے تہانوں نہ کوئی چیز ایسی ریٹ شیٹ ملن تے تسی اسلم گرین لائف تے چلے گیا کرو، اوتھے وی تہانوں پتہ لگ جائے گا۔ تے اج سبزیاں دا جیہڑا ریٹ ہے نا، اوہ تہانوں انشاءاللہ گاہک کول وی پچھاواں گے اور جیہڑے ویچ رہے نیں اوہناں کول وی اسی انشاءاللہ پچھاواں گے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا استاد جی، اج سبزیاں دے کیسے ریٹ ہے؟ اگے نالوں تھوڑا فرق ہے۔ اج فرق ہے نا، ڈاؤن ہے نا، ساریاں سبزیاں تقریباً ڈاؤن نیں۔ اج بھنڈی ویکھاں، بھنڈی کل 1400 سی، اج 800 ہے۔ 900۔ نہیں، 800 میں لے گیا، ویکھاں پئی سوہنی بھنڈی پئی، 800 روپیہ اوہنے دتی۔ نہیں، کل نال بہت زیادہ فرق ہے، پر ہاں جی، جتنے وی ہے۔ کریلے ویکھو جی، کریلے کل 1000 سی، اج 700 روپے۔ ہاں، نیمبو دا تھوڑا جیہا ریٹ ودھیا۔ نیمبو دا جیہڑا ہے نا ریٹ ودھیا ہے۔ نیمبو جیہڑا چنگا ہے اوہ 400 ہے، جیہڑا عام تھوڑا جیہا نارمل ہے اوہ 250 ہے کلو۔ یعنی کہ اگر جیہڑا 400 کلو ہے نا، اوہ 2000 دی دھڑی پیندی۔ لیکن کریلے جیہڑے چنگے ستھرے کریلے ہن نا، ایہہ 700 روپے دھڑی بہترین کریلے پے رہے نیں، ٹھیک ہے۔ اگے آلوآں the rate تقریباً اوہی چلدا پیا۔ ایہہ ویکھو نا، بھائی نے بھنڈی پائی ہے۔ اج تقریباً بھنڈی جیہڑی نا، بھنڈی the rate جیہڑا نا اج 800 ہیگا سی۔ کل 800 ہی پائی ہے نا، 800 روپے بھنڈی the rate ہے۔ صبح 1000 ہی پائی ہے۔ ہاں، صبح صبح ہو جاندا ہے، صبح دا گھاٹا ہو جاندا ہے۔ باقی آلو the rate جیہڑا نا 300 روپیہ جا رہیا، نویں آلو دا 500 روپیہ ریٹ جا رہیا۔ اگے لالا، بند گوبھی کی ریٹ ہے؟ بند گوبھی 600، کھیرا؟ کھیرا 500۔ اج کھیرے the rate بہت زیادہ ہے، 500 روپیہ جیہڑا نا کھیرے the rate دتا۔ باقی انشاءاللہ اندر جاواں گے، پتہ کراں گے کہ اوتھے کی سبزیاں دا اصل ریٹ ہے۔ اچھا، ایہہ منڈی بادامی باغ، لاہور منڈی بادامی باغ والی، ایہنوں پاکستان دی سب توں وڈی منڈی جیہڑی ہے نا، ایہنوں انٹرنیشنل منڈی وی کہندے نیں، ٹھیک ہے نا۔ چھوٹے بھائی، کی ریٹ ہے دھنیا؟ 300 روپے، یعنی کہ 1500 نوں دھڑی۔ اگے اج پالک بہت مہنگی، کیونکہ اج پالک ہے وی گھٹ، پالک مہنگی ہے، 500 روپے دھڑی دے رہے نیں پالک، ٹھیک ہے نا۔ تے کئی ایہو جیہے جیہڑے نا آکڑ وی جاندے نیں بھائی، اوہ 600 وی لا لیندے۔ باقی 500 روپیہ ریٹ جیہڑا نا ایس ٹائم جا رہیا۔ ہاں، پیاز وچ تھوڑا جیہا ریٹ گھٹیا ہے۔ 2500، جیہڑا ویکھو نا چنگا پیاز، ستھرا پیاز، 225 نوں، یعنی کہ نہیں تاں 250 روپیہ منگدے سی، ایس ٹائم 225۔ حاجی صاحب، کی ریٹ ہے؟ 225 روپیہ ریٹ۔ ٹھیک ہے نا، اینا فرق ایہدے چ وی پیا اج۔ سبزیاں چ وی، کجھ سبزیاں چ جیہڑا نا اج فرق آیا ہے۔ باقی کل نالوں جیہڑی ہے نا بس اک دو چیزاں جیہڑیاں نا اوہ مہنگی آئیاں۔ اگے انشاءاللہ اوہ وی جا کے پچھانے کہ کیہڑی کیہڑی چیز مہنگی ہوئی ہے، ٹھیک ہے نا۔ ٹماٹر دا اج جیہڑا ریٹ ہے نا اوہ زیادہ ہی مہنگا ہے، ٹھیک ہے نا۔ اوہ کجھ انشاءاللہ پچھنے آں۔ السلام علیکم جی۔ اج کی ریٹ ٹماٹر؟ اللہ طرفوں مہنگیاں ہوندیاں چیزاں، اللہ طرفوں سستیاں ہوندیاں نیں۔ اچھا۔ ایہدے چ انسان دا عمل دخل کوئی نہیں ہے۔ ایہہ گل ٹھیک ہے۔ ہاں جی۔ حقیقت ہے۔ اچھا، اج کی ریٹ ہے ذرا؟ ٹماٹر 900 توں لے کے 700 روپے دھڑی تک۔ 900 توں لے کے، یعنی کہ 180 روپے منڈی the rate, ٹھیک ہے۔ 700 اگر ہون، 140، لیکن جیہڑے 700 والے نیں اوہ نارمل چھوٹے، جیہنوں دو نمبر کہندے نا، اوہ ہے۔ جیہڑا اک نمبر ہے، اوہ 900 ہے، ٹھیک ہے نا۔ ایہہ وی بس کچے پکے۔ لیکن اگے جیہڑا چھوٹا چھوٹا تھوم ہے نا چائنا دا، ایہہ 250 ہے۔ تے جیہڑا چنگا تھوم ہے نا چائنا دا، 350، 300 روپیہ۔ ادرک the rate 450 تے 400، دو ریٹ چلدے پئے۔ جیہڑی تائیوان دی ہے، اوہ ہیگی تھائی لینڈ دی، سوری، تھائی لینڈ جیہڑی نا، اوہ 400 ہے۔ ایہہ کیہڑی ہے؟ چائنا 450 ہے۔ صرف اینا فرق ہے۔ آندے تے تسی وی۔ باقی یار، اج کل بڑا مسئلہ بنا ہے لوکاں نال، پتہ کی گل ہے؟ چھابے لے کے نس جاندے لوک جیہڑے نیں۔ اسی بار بار لوکاں نوں ایہو ہی کہنے آں بھئی جیہڑے نویں آندے نا، اوہ واقفی ہر صورت لون چھابے والے دی۔ چھابے جنا تک تسی واقفی پکی نہ لوو گے، تہاڈا چھابا غائب ہو جائے گا، بھاویں 30,000 دا سودا ہے تے بھاویں 40,000 دا۔ ایہہ برائے مہربانی کوشش کیتی کرو کہ جیہڑے چھابے، ہاں، چھابا ایویں واقفی توں بغیر نہ چکایا کرو۔ عربی کی ریٹ ہے؟ 500۔ نواں شلجم 400۔ ٹینڈے ہیں؟ 700 روپے، ٹنڈے 700۔ اج یعنی کہ سبزیاں وچ اچھا خاصا فرق ہیگا۔ کجھ اک ادھی چیز ہے جیہڑی مہنگی ہے۔ کالے بتاؤ۔ ایک منٹ۔ 1000 روپے وکے نیں، 900 وکے نیں۔ ٹھیک، اج سستے ہوئے۔ یعنی کہ کل 1500 سی۔ ہاں جی، کل بڑا ریٹ سی۔ اج جیہڑے چنگے ہن نا، 1000، 1000، 1100، 1000، 1100۔ تے شملہ 800، 700۔ ایہدا ریٹ تقریباً کل والا ہی کھڑا ہے۔ لوکی؟ لوکی اج ہے لیا 500 روپے دھڑی۔ لوکی 500 روپے دھڑی تے شلجم؟ شلجم 300۔ یعنی کہ اج فرق ہے سبزیاں چ، ساریاں سبزیاں چ فرق ہے۔ سوموار نوں فرق ہوندا۔ ہاں جی، سوموار نوں جیہڑا نا تھوڑا گاہک گھٹ ہے، گاہک گھٹ ہے۔ ہاں، نیبو مہنگا ہے اج۔ ٹماٹر بھی مہنگا ہے۔ نیبو مہنگا ہے، ٹماٹر مہنگا ہے، بس ایہہ چیزاں جیہڑیاں نا ایہہ مہنگیاں ہوئیاں۔ پیاز دے دو ہی ریٹ چلدے پئے نیں، یا 250 یا 225۔ جیہڑا چنگا ہے نا، اوہ وی 225 نوں میں جیہڑا ویکھیا نا۔ لیکن جیہڑے آلو ہے نا، آلو وچ دو تن کیٹاگریاں نیں ایہدے وچ۔ آلو جیہڑا چھوٹا پھکا جیہڑا آلو ہے نا چھوٹا، اوہ 250 نوں ہے، جیہڑا پھکا اوہ 350، 300 نوں وی دے دے۔ ٹھیک ہے نا، اوہدے دو ریٹ چلدے پئے نیں۔ باقی انشاءاللہ اگے کوشش ہور وی کرنے آں۔ اچھا، اج جیہڑی مرچ ہے نا، مرچ وی تھوڑی جیہی کل نالوں جیہڑا نا مہنگی ہوئی ہے۔ کل تاں 500 سی نا، لیکن اج مرچ جیہڑی نا 700 روپے، مرچ 700، 750۔ اج مرچ، حاجی صاحب کی ریٹ مرچ دا؟ 700 روپے، 140 روپے کلو۔ ایہہ ویکھو نا، ایہہ بہترین پئے نیں، 1000 روپے دے رہے نیں، ٹھیک ہے نا؟ بینگن 1000 روپے دے رہے نیں۔ ایہہ وی لمبے وی 1000، لمبے وی 1000۔ اچھا، چنگا گھیے دا اج کی ریٹ؟ کل تاں ریٹ 1500 سی چنگے گھیے دا۔ 1000، 1200، اوہدے وچ وی یعنی کہ 200-250 دا فرق تھلے آیا ہے، ٹھیک ہے نا، تھلے آیا ہے فرق بڑا، اینا ہی بڑا فرق ہوندا ہے کہ 200-250 تھلے۔ اچھا سر جی، کی ریٹ ہے پھلیاں؟ کل تاں بڑیاں مہنگیاں آئیاں۔ 1250۔ تے کل کی ریٹ ہے؟ کل 1000۔ ہیں؟ کل 1000۔ اج تھوڑا گھٹ ہن تاں مہنگی ہن۔ تے عربی؟ عربی 450، 500، 400۔ ٹھیک ہو گئے، تن ریٹ دس رہے نیں، 400 وی، 500 وی، 450 وی۔ جیہڑا سبزی the rate ہے نا، یعنی کہ عربی the rate, اوہ مختلف۔ جدوں گاہک نہ ہووے تے فیر ایہناں دی کوشش ہوندی بھئی یار ایہنوں کسے طریقے ویچیے۔ 1000 روپے دھڑی۔ کل ویکھ لو، کل ایہہ 1400 تے 1500 ہے۔ کیسی گل ہے؟ بھنڈی کل 1400 سی، اج 800۔ اینا فرق بہت ہوندا ہے فرق۔ اچاری امب کی ریٹ ہے؟ 400 روپے دھڑی۔ اچھا، ایدھے 400، اودھے 500، ایہہ کی گل ہے؟ نیبو جیہڑا ویکھو نا، نیبو 400 روپے دھڑی، 2000 نوں جیہڑا نا دھڑی، ایہہ 300 نوں ہے دھڑی، ایہہ 1500 نوں دھڑی پیندی۔ یعنی کہ نیبو تھوڑا جیہا مہنگا ہویا بس۔ نیبو دا جیہڑا نا مسئلہ، جیہڑی چنگی بھنڈی، چنگی ستھری بھنڈی ہیگی نا، سوری، جیہڑی چنگی ہے نا گوبھی، چنگی گوبھی، اوہ 900 وی دے رہے نیں، 800 وی دے رہے نیں۔ باقی جیہڑی نارمل دو نمبر ہے، اوہ 700، 650، ایہہ ریٹ دے رہے نیں۔ بھنڈی دا ایہہ ریٹ، توری دا ایہہ ریٹ، دوسرے دا، گوبھی دا۔ ایہہ چھل والی کی ریٹ ہے؟ 500، یعنی دھڑی۔ ٹھیک ہے نا؟ دیکھو جی، عربی کل دی جیہڑا نا تقریباً سستی سی، لیکن اج زیادہ چیزاں سستیاں ہو گئیاں۔ ٹھیک ہے، اج چیزاں ہور مزید سستیاں ہو گئیاں۔ کچھ تھوڑا کر دیو۔ ہاں جی بھینے، 20، 20 جیہڑی ناڈی تے پا کے لے جانے آ، ڈیڑھ وی۔ ان سے گوبھی لی ہے لورالائی کی، 750 روپے کی 5 کلو لی ہے یہ والی۔ ان کی مہربانی، اللہ پاک ان کو زیادہ وسیع رزق دے، یہ ہماری عزت کرتے ہیں۔ ان سے ہماری بات ہے۔ Thank you. ٹھیک ہو گیا جی۔ اتوں تھلوں ہکو جیہے ہن ٹینڈے جی۔ میری جان، ریٹ کی ہے؟ 1000 روپے دھڑی، چنگے جیہڑے ٹینڈے نیں، اوہ 1000 روپے۔ یار، فیر 100۔ اج توری دا کی ریٹ اج آیا؟ 1000 روپے دھڑی۔ اوہ 500 ہو جائے گا، ہور کی ہے؟ اج 1000۔ لیکن چھوٹی چھوٹی بڑی پیاری توری ہے، ٹھیک ہے نا؟ کریلیاں دا وی پچھیا ہے، اگے مٹر ہے، تھوڑے جیہے نارمل مٹر ہن، ایہناں دا پچھ لئیے۔ لالا، کی ریٹ مٹر؟ 1800 روپے دھڑی جی، کیونکہ مٹر بڑے دوروں آندے نیں تے اج کل مٹر جنہے اگائے ہوئے نیں، بڑی محنت کرنی پیندی۔ گل کر سکدا ہے۔ اج سارے سودیاں دا پروگرام بن گیا نا۔ ٹھیک ہے۔ نہیں، کتے 600 وی دے رہے نیں، 500 وی دے رہے نیں، 700 وی، رلا ملا کم چلدا پیا۔ پروگرام وڑ نہیں گیا، ایہناں 10 دن چم پٹ لینا بندے دا، ایہہ گل پکی ہے۔ اج اک دن تھوڑی سستی ہوئی اے نا، تے 10 دن ایہناں پورے کماونے نیں بندے۔ کی ریٹ اے آلو؟ پھکا آلو اے نا؟ پھکا، پھکا، اک نمبر۔ میری جان، ریٹ وی دس دتا کرو۔ 300، 300، پھکا آلو، یعنی کہ جیہنوں نمکین کہندے نا اوہ۔ ہاں جی، نمکین۔ کئی لوک کہندے نیں کہ یار پھکے دا کی مراد اے؟ بھائی، جیہڑا نمکین ہوندا اے، جیہڑا کھان دے حق دا ہوندا اے، ایہدے وچ اج کل مٹھا بہت آ رہیا۔ مٹھا آلو تہانوں پہچان وی نہیں جلدی کتے آونی مٹھے دی، کہ تہانوں اگلے دے جان گے مٹھا آلو۔ زیادہ تر جیہڑے اج کل ریڑھیاں والے نا، اوہ مٹھا لے کے ٹردے نیں، بس ویچے، ہو گئے۔ بدنام کون؟ دکاندار۔ بدنام دکاندار۔ کل ایہہ بڑے مہنگے سی، گل ایہہ حقیقت اے، کل بڑے مہنگے سی۔ اک لینا تے فری۔ اک لینا تے فری۔ اور ٹھیک ہو گیا۔ اوکے ہو گیا، اوکے ہو گیا۔ مٹراں the rate پچھیے، مٹراں دا کی ریٹ؟ مٹر پتہ نہیں کی ریٹ ویچ رہے نیں۔ او چھوٹے، او چھوٹے پتر، مٹراں دا کی ریٹ اے؟ 1800 روپے دھڑی مٹراں the rate اے۔ کیہڑا ماڑا بندہ خریدے گا؟ ساڈے کول پچھو تسیں کی، کدی تہاڈی کوئی انی واری کری دی، کدی تہاڈے وچ نہیں آندا۔ سر جی دسو، میری جان لو۔ 1800 روپے مٹر اے۔ بالکل اے۔ لیکن کس طرح ریٹ، بہت زیادہ ریٹ لگا اے۔ ہاں، ایہہ 80 روپے تے ایتھے ہی پے گیا۔ 80 روپے پے گیا نا پائیا۔ 80 روپے۔ ایتھے ہی پے گیا نا۔ اس بندے نے اگے لے جانا اے۔ اوتھے جانے آ۔ ہیں؟ 320 ایتھے جانے، شاپر استعمال کرنے، بہنا وی اے۔ دھنیا وی دینا، مرچاں وی دینیاں، ایویں گل اے نا۔ دھنیا 3000 روپے دھڑی دھنیا اے۔ جس بندے نے 150 دا پائیا ویچنا، اوہنوں ہی وارا کھا سکدا۔ اوہنوں ہی وارا کھا سکدا۔ دوسرے بندے تے نہیں نا کھا سکدا۔ اس طرح گزارا۔ ہاں۔ باقی جیہڑے اج ریٹ ہن نا، انشاءاللہ بڑی ساڈی کوشش اے، سارے ریٹاں دا پتہ کیتا اے۔ کوئی چیز ایسی نہیں چھڈی کہ جیندا نہ ریٹاں دا پتہ کیتا ہووے۔ اگر کوئی رہ گئی ہووے تے سوری بھائی، مہربانی۔ باقی لائک سبسکرائب ضرور کر دتا کرو، ذرا سانوں وی ذرا نا حوصلہ افزائی ہوندی رہندی۔ تے میں تاں تہانوں پتہ اے کہ میں روزانہ دی روزانہ جیہڑا نا، روزانہ دی ویڈیو سٹدا ہوناں۔ نویں توں نویں ریٹ، روزانہ the rate دسی دا کہ اج مہنگا اے یا اج سستا اے۔ جیہڑی چیز مہنگی ہووے، مہنگی دسی دی، جیہڑی چیز سستی ہووے، اوہ سستی دسی دی۔ باقی برائے مہربانی، شکریہ تہاڈا، تسیں پیار محبت کردے نیں ساڈے نال، ایہدے چ کوئی شک نہیں اے۔ باقی فیر وی جے اگر کوئی رہ جاوے تاں مہربانی کیتی کرے کہ لائک سبسکرائب جیہڑا نا ضرور کر دتی کرے، کیونکہ سانوں وی ذرا حوصلہ ہوندا رہندا اس چیز دا کہ یار چلو ساڈے نال وی جیہڑا نا کوئی بھرا جڑدے پئے۔ باقی انشاءاللہ کوشش ایہو ہی ہوندی ساڈی کہ تہاڈے کول روزانہ دے روزانہ جیہڑا نا ریٹ پہنچنے چاہیدے نویں، جو منڈی دے ریٹ ہوندے نیں اوہ اسیں دسنے آں، کیونکہ باہر اسیں جا کے دکاناں تے تاں نہیں نا پتہ کر سکدے۔ اسیں صرف منڈی the rate this سکنے آں کہ منڈی the rate کی اے۔ حاجی صاحب، کی ریٹ اے اج توری؟ اج 1000 روپے دھڑی۔ گل صحیح کیتی، پکی گل کیتی۔ دیکھو، ریٹ صحیح دسن گے، ایہہ گل حقیقت اے۔ اج 1000 روپے، یعنی کہ 200 روپے کلو ایتھے پے گئے۔